میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا فَعَزِنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ فرمایا کائنات دے لوگو جس بندے نو پتہ لگ گیا ہے سود کھانا حرام ہے سود دا گواہ بننا حرام ہے سود دا کاروبار کرنا حرام ہے سود دی لکھت پڑھت کرنا حرام ہے اندے تک اطلاع پہنچ گئی جویں میں تو انہوں اطلاع دے رہا کسی عالم دین نے انہوں دس دیتا ہے ویر جی سود بڑا بڑا گناہ ہے سود کو لو بچ جاؤ سود بڑا بڑا گناہ ہے اندے تک اطلاع پہنچ گئی پھر بھی سودی کاروبار نہیں چھڑ داؤ سود کھانا نہیں چھڑ داؤ سود دا گواہ بننا نہیں چھڑ داؤ اللہ جی کی ہوئے گا فرمایا فَعَزِنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ فرمایا جس بندے نو پتہ لگ گیا سود حرام ہے اس دے باوجود سودی کاروبار کر دے فرمایا انجیے جویں او بندہ اللہ تے اللہ دے رسول نال جنگ کر دائے اللہ دے رسول نال اللہ نال جنگ کر دے او بندہ جڑا بندہ پتہ ہون دے باوجود سودی کاروبار کر دے سود کھا دے سود نو حلال سمجھ دے اللہ اکبر توجہ کرنا اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَمَنْ عَادَى فَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ خالدین فیہا خالدین فیہا اللہ نے ساری ڈیٹیل سمجھا کے سارا کچھ دس کے سود کھانا بھی حرام سود کھلانا بھی حرام سود دی لکھت پڑھت کرنا بھی حرام سود دا گواہ بننا بھی حرام سارا کچھ بیان کرن تو بعد سے ہے فرمایا جڑا بندہ پھر بھی سود نہیں چھڑ دا سودی کاروبار کر دے سود کھان دے سود کھلان دے فرمایا خالدین فیہا فرمایا قیامت والے دن ایسا بندہ جہنم وچ سوٹ دیتا جائے گا پھر جہنم چو کڈیا نہیں جائے گا خالدین فیہا ہمیشہ جہنم دے وچ رہے گا کون بندہ سود کھان والا اللہ اکبر توجہ کرنا کی پتہ چلے آؤ ویر جی سودی کاروبار کرنا اللہ تے اللہ دے رسول نال جنگ کرنا سود کھانا سود کھلانا انجیے جویں جہنم دا داخلہ لینا ہو نبی پاک کی حدیث سننا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا آقا فرما دینے سود کھان والے تے بھی لعنتے سود کھلان والے تے بھی لعنتے سود دی لکھت پڑھت کرن والے تے بھی لعنتے سود دا گواہ بن والے تے بھی لعنتے اسی تے لعنت نو کچھ سمجھے نہیں نا آؤ میں دسا بھی لعنت کیا ہے اللہ اللہ نبی پاک جا رہے ہیں ایک سفر دے اندر اللہ دے پیغمبر دا اللہ صحابہ بھی نال نے ایک بندے نے اپنی سواری تے لعنت پائی جویں اسی جناب ہے ریڑیاں والے کوئی بھی سواری تیرا او لعنت پا دینے اگر ٹرے نہ تے کہندے بھی تیرے تے لعنت ہوئے تو ٹردی نہیں انہیں لعنت پا دیتی نبی پاک دے کان میں آواز پہ گئی نبی پاک فرما دینے ہن کوئی بندہ
اس سواری تے سوار نہ ہوئے اندے تے پھٹکار پہ گئی ہے اندے تے لعنت پہ گئی ہے راوی دس دائے اونٹنی او سواری جڑی بھی سواری مدینے تک خالی آ رہی ہے کوئی اندے تے سوار نہیں ہویا حتیٰ کہ مدینہ آ گیا مدینے دے اندر او سواری کلی لگی پھر دیئے لوگ آدھے رے اندے تے سوار نہ ہویا جے کیونکہ اندے تے لعنت پہ گئی ہے ویر جی اندازہ تے کرو نا عام بندہ ایک سواری تے لعنت پہ پا دے وے او سواری کسے کام دی نہیں رہ جاندی تے جس بندے تے میرا نبی لعنت پا دے وے او بندہ کس کام دا رہے گا فرمایا سود کھان والے تے بھی لعنت کھلان والے تے بھی لعنت لکھت پڑھت کرن والے تے بھی لعنت گواہ بن والے تے بھی لعنت چار بندے اور اگے چلو ذرا اگلی حدیث سننا ذرا کاش آج تانوں سمجھ آ جائے میرا پیغام تسی اگے پہنچا دیو ویر جی سود کتنا بڑا جرم ہے اللہ اللہ صحیح البخاری ہے اللہ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ابن ماجہ کتاب البیوع روایت نبی پاک فرماتے نے جس بندے تک خبر پہنچ گئی ہے سود کھانا حرام کھلانا حرام گواہ بننا حرام لکھت پڑھت کرنا حرام ہے اندے تک اطلاع پہنچ گئی ہے تے اگوان ہے بھی ہون بچے پکھے مار لئیے ہون مولویاں دینے سودی کاروبار نہ کرو ہون سارے تک کام سود دینے کی کریے کدھر جائیے پائی ہون نہیں گزارا ہوندہ اگو فتوے لگا دے ہون مولویاں دینے بھی انج کر رہو ساری کے دینے بھی ایک کاروبار نہ کرو اللہ اللہ اگو فتوے لگا دے نبی پاک فرما دینے سے سودی کاروبار کردہ رہن دے سود کھاندہ رہن دے تے نبی پاک فرما دینے ایک درہم سود کھاندہ ہے ایک درہم سود کھانا نبی پاک فرما دینے انجیے جوے بندہ 36 مرتبہ زنا کر دے 36 مرتبہ زنا کر دے اللہ اللہ ویر جی دعا کرو اللہ سانو سود کو لو بچا لے اللہ اکبر اگے توجہ کرنا صحیح البخاری ہے کتاب البیوع ہے نبی پاک فرما دینے میں ستا پیاواں تے میرے کل دو فرشتے آ گئے ایک دانا جبریل ایک دانا میکائیل تے نبی پاک فرما دینے میں جنت تے دوزخ بخائی گئی تے میں ویکھیا دوزخ دے اندر ایک بڑی وڈی خون دی نہر چل دی پئی ہے ان دے اندر ایک بندہ ہے ان دا جسم بڑا موٹا پھول گیا ہے تے او جناب کوشش کرتے نہر وچوں نکلن دی کنارے تک پہنچ دے جدو جہد کر دے جستجو کر دے چلدا جدو کنارے تے پہنچ دے ایک بندہ اپنے ہاتھ وچ پتھر لے کے کھڑا ہے تے جدو قریب آندا ہے او پتھر چک کے او دے منہ تے مار دے بندہ پھر درمیان وچ جا کے ڈگ پیندا ہے تے نبی پاک فرماتے نے میں پوچھیا جبریل کیڑا بندہ ہے اے کیڑا ہے کیڑا بدبخت ہے اللہ اللہ تے جبریل کہن لگا سونیا اے تواڈی امت دا او بندہ ہے جڑا سود خوری کریا کردا سی سود دی کاروبار کریا کردا سی لوگ انو آندے انو اطلاع دین دے پھر بھی سود نہیں سی چھڑ دا سودی کاروبار کر رہا مفسرین لکھ دے رہے اے خون دی نہر وچ تا گوتے کارے ہے تا غرق ہویا پیا خون دی نہر اندر کیونکہ دنیا تے لوکاں دا خون چوسیا کردا سی لاکھ لے لے دیا تینوں لاکھ روپیہ پھر 1,20,000 دینا پائے گا لے لے لاکھ روپیہ 1,30,000 دینا پائے گا دنیا تے خون چوس داریا نبی پاک فرما دینے قیامت والے دن خون دی ندی ویچی غرق ہو رہے ہیں دعا کرو اللہ سانو سود روپیے تو محفوظ فرمائے
اللہ اکبر توجہ کرنا اگلی حدیث سننا ذرا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں صحیح البخاری بھی پڑھی ہے ابو داؤد بھی پڑھی ہے نسائی بھی پڑھی ہے ابن ماجہ موتا امام مالک اس تو سخت روایت کسے کتے نہیں میں پڑھی جڑی روایت میں ہون تواڈے سامنے ذکر کرن لگا اللہ اللہ نبی پاک فرما دینے جیڑا بندہ سود کھاندا ہے سود کھلاندا ہے سودی کاروبار کردا ہے انجیے جویں او بندہ اپنی سکی ماں نال زنا کردا ہے کڈی سخت روایت اس وڈی بھی کوئی سخت ہو سکتی جیڑا بندہ سودی کاروبار کردا ہے اپنی ماں نال منہ کالا کردا